امام الانبیاء سید الانبیاء قائد الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ مقدس کے اندر درود و سلام نعت شریف کا نذرانہ پیش کرنے کے بعد معزز علماء کرام نعت خوان شیخ لسان حضرت عزیز وقار اجلی عظیم و شان نورانی وجدانی عرفانی یقانی محفل سالانہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے سلسلے کے اندر انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے مجھے بڑا دران انہاں دا محفل سجانا تہاڈا میرا سب دا اس محفل پاک جانا رب کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے جنہاں دوستان نے ہر سال کی طرح اس سال بھی محفل سجائی انتظام و انسلام کیتے، اللہ تعالیٰ انہاں دی اس کاوش نو قبول فرما کے اپنی شان کے مطابق انہاں سارے نو صلہ عطا فرمائے۔ اور میری دعا ہے کہ محفل پاک جتنے ساتھی آئے محفل میلاد کا صدقہ اللہ تعالیٰ سب دیاں جائز دعاواں اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ معزز صاحب محترم، وقت کافی ہو گیا ہے، بلا وحید میں اپنی گفتگو کا آغاز کرنا گا۔ مہار شریف کے اندر میں بار بار حاضری کا موقع ملتا رہتا ہے اور میں تو یہ بھی نہیں یاد کہ تھوڑے پنڈ چ میں کنے خطاب کر چکیا، کیڑا کیڑا بیان کر چکیا، یہ بھی انہوں یاد نہیں۔ اور میں انہیں دوستوں نے پوچھ رہا سا کہ محفل کنویں سالانہ ہے، تو شاید میں دس رہے سی کہ ماشاءاللہ یہ 6ویں سالانہ محفل ہے، اور کہنے لگا تہاڈی مسلسل 3ری سالانہ محفل پاک کے اندر حاضری ہو رہی ہے۔ تو میرے دوستو، ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی محفل سجان والے ہو، حقیقت بات یہ ہے ہن وقت آ گیا ہے۔ میرے تو قبل تھوڑے علاقے کے امام و خطیب حضرت علامہ مولانا غلام عباس صاحب اشارہ کر رہے سن کہ ہن وقت ہے عزت رسول تے ختم نبوت تے پہرا دیا۔ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے اندر آنا لے ہو، میلاد مناؤ، گج بج کے مناؤ، دھوم دھام نال میلاد آقا دا جشن مناؤ، لیکن فقیر کا جملہ یاد رکھیا جے، میلاد بھی مناؤ تے جدوں موقع ملے عزت رسول ختم نبوت تے پہرا دین دا تے موقع ضائع نہ کریا کر۔ یاد رکھ میلاد منانا مستحب ہے، میلاد منانا مستحب عمل ہے۔ اگر کوئی میلاد منائے تے ثواب ہے، نہ منائے تے گناہ نہیں۔ اگر کوئی غریب ہے پیسے نہیں مناتا کوئی ان کو گناہ نہیں، وہ مستحب عمل ہے۔ گل کن کھول کے سنیا جے، یہ میلاد مستحب عمل ہے۔ ختم نبوت ناموس رسالت تے پہرا دینا فرض ہے تے مستحب ہوتا قبول ہوندا ہے جیڑا فرض تے پہرا دین والا ہے۔ مسئلہ سمجھ آیا کہ نہیں آیا؟ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مناؤ، گج وج کے مناؤ، دھوم دھام نہ مناؤ، پر اصل میلاد مناؤ کا مقصد یہ ہے کہ اسی میلاد منا کے دس رہے ہیں لوگوں، خالی میلاد ہی نہیں منا
وسلم دے اندر آن والے ہو میرے آقا صلی اللہ علیہ وسلم دا میلاد کیوں نہ اسی آقا دا میلاد بنائیے میلاد تے اساں بنانا ہی بنانا ہے کیونکہ سانو تے بتائے سانو تے جو بھی ملیا ہے مدینے دے تاجدار دا صدقہ ملیا ہے حضور الاسلام دا صدقہ ملیا ہے یہ تے کملی والے آقا دا صدقہ یہ تے ساری کائنات یہ رب نے بنائی ہے یہ مدینے والے آقا دا صدقہ بنائی ہے اس واسطے اسی او لوگ اج میلاد مصطفیٰ دے یہ پیغام دینا گلی گلی وچ ضروری ہو گیا ہے کہ میلاد بھی مناؤ کہ نال نال یہ بھی گل یاد رکھنی ہے جس آقا دا میلاد منا رہے ہو جب آقا دی عزت دا مسئلہ آ جائے اسی پھر بھی پیچھے نہیں رہاں گے جویں میلاد واسطے اسی سڑکاں تے آ سکنے ہاں جلوس واسطے سڑکاں تے آ سکنے ہاں 12 ربیع الاول سج سنور کے اسی کپڑے بدل کے اسٹیکر لا کے تے میداناں تے سڑکاں تے آ سکنے ہاں اسی گروہ غیرت والے مسلمان جے اسی میلاد جلوس واسطے گھراں چوں نکل سکنے ہاں تے عزت رسول تے پیرا دین واسطے بھی اسی گھروں نکل سکنے ہاں اس واسطے گلاں یاد رکھیا جے میلاد منانا ہی منانا ہے پر ہن ویلا آ گیا ہے کیونکہ ہن قسم رب کعبہ دی اگر کوئی مینوں پوچھے تے شاہ جی میں جتھے بھی جا رہا ربیع الاول دے اندر لوکی کہندے نے شاہ جی میلاد سناؤ لوکاں دا پیار ہے سانوں 10 سال والا پہلا میلاد سناؤ کوئی کہندا جڑا 15 سال پہلے میلاد پڑھیا وہ میلاد سناؤ کوئی کہندا شاہ جی پچھلے سال جڑا میلاد پڑھیا وہ میلاد دوبارہ سناؤ کہ میں جتھے بھی گیا میں کیا سنیا وہ میلاد تے میری زندگی مینوں بھی 25 سال ہو گئے آقا دا میلاد سنا دیا میں کیا ہن میلاد تے 25 سال ہو گئے نے سانوں میلاد بیان کر دیا میں کیا ہن ویلا میلاد بیان کرن دا نہیں ہن ویلا عزت رسول دے پیرا دین دا وہ کس منہ نال میلاد کریے ساڈے نبی دے کارکن بنائے جان ساڈے نبی دے خاکے بنائے جان کدی ساڈی نبی دی ختم نبوت تے عملہ کیتا جائے کدی ناموس رسالت تے عملہ کیتا جائے تے کیڑے منہ دے نال اسی آقا دا جشن منائیے مینوں تے قسم رب دی کعبہ دی قسم جے میرے اندر دی گل پوچھے میں تے کل دا حیران پاکستان دے اندر لوکاں نے تے میلاد دا جنہ منایا کئی نچ کے منا دے رہے کوئی ٹکا لا کے منا دے رہے بھنگڑے پا کے بھی منا دے رہے اس دا میلاد نا یہ کیڑا طریقہ نواں کر لیا ہے میلاد مناؤن دا نویں تے نویں طریقے نکل آئے نے نویں تو نویں طریقے نکل آئے نے لوکی کیک کٹ رہے نے میں حیران ہاں کیک دے اوتے نال اینے مصطفیٰ بنیا اوتے چھری پیا پھیرنا ہے جس نے عید میلاد النبی لکھیا اوتے چھری پیا پھیرنا ہے نا یہ کیڑے نویں نویں طریقے کٹ رہے اوے میلاد اونجی مناؤ جویں ساڈے بزرگاں نے منایا چراغاں کرنا چاہیدا ہے چڑیاں لانیاں چاہیدیاں نے انج جلسہ کرنا چاہیدا ہے کہ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ ختم نبوت ناموس رسالت دے بیان ہونے چاہیے نے اور لوکاں نوں دسنا چاہیدا ہے اسی اس آقا دا میلاد منا رہے ہاں جڑا نبی ساڈے واسطے کدی کاراں وچ رو رہے نے کدی آبارے ہرا چ رو رہے نے کدی گارے سور تے رو رہے نے کدی میرے نبی پاک اندر کمرے چ وڑ وڑ کے امت واسطے رو رہے نے کدی سر مبارک سجدے چ رکھیا تے سجدے دے اندر امت واسطے رو رہے نے ساڈے آقا نے اس واسطے اجے کم الٹے شروع ہو گئے میں انہاں دے بھی خلاف گل کراں گا یہ کوئی خرافات نہ کرو یہ نویں نویں طریقے نال ایجاد کرو تمالا پانا یہ کتھے لکھیا ہے انج لڑیاں پانا یہ کتھے لکھیا ہے یہ لوکاں نوں تنگ کرنا یہ کتھے لکھیا ہے بازاراں دے اندر اس طرح نا سیدھا طریقہ میلاد دا ساڈے بزرگاں نے دسیا ہے کہ گھر گھر دے اندر میلاد دی محفل ہونی چاہیے اے ویکھو نا تساں بھی تے میلاد منایا ہے آقا دا میلاد منا رہے ہو جلسہ ہو رہا ہے ان پائے ادب سارے بیٹھے ہیں تے بیٹھ کے کردے کی پے ہیں اسی آقا دا میلاد منا رہے ہیں کہ سن لو اگر نچ کے مناواں گے رب ناراض ہوئے گا ادب نال مناواں گے رب بھی راضی ہوئے گا مدینے والا بھی
اج تف بج رہے ہیں تف بجا کے نعتاں پڑھ کے تے لوگ سمجھتے ہیں جی میلاد منایا جا رہا ہے وہ میرے لاجواب نبی نے فرمایا مدینے کے تاجدار نے فرمایا کملی والے آقا نے فرمایا میں تے حیران تف بجاؤ والی ایک حدیث ہے جدوں میرے نبی پاک مدینے آئے ہجرت کر کے مدینے آئے تے مدینے دیاں بچیاں نے تف بجائی ہے پہلی گل تف بڑیاں نے بالغاں نے نہیں بجائی وہ مدینے دیاں بچیاں نے تف بجائی ہے تف بھی اج کل دی ڈسکو تف نہیں ایک سادی جی تف ہے کہ تف بجا کے نالے بچیاں نے پڑھیا کی ہے تالا البدر علینا من سنی یا دل ولا وجب شکر علینا ماتا للہ کی دہائی وہ ایک دینار صرف یاد رکھیا ہے تف بھی اسلام دے اندر منائے تف نال بھی نعت نہ سنیا کرو تف نال بھی نعت نہ سنیا کرو کہ کئی سیفیاں نو ذکر تو روک دینے میں کیا ذکر تو روکن والے ذکر تو نہ روکیا کر تف تو روکیا کر تف تو روکیا کر وہ ایسا سے ذکر خدا کہ ذکر مصطفیٰ نو کٹھا کر چھڑیا پھر بولو مینوں اج مسئلہ بھی اتنے پوچھا گیا کہ رات کی عورتیں بچیاں دی محفل ہوئی تف بجائی گئی مینوں کہہ لگے یہ بارے دسنا میں تاں گل کر رہا پہلی گل عورتیں میلاد منا سکدیاں نے عورتیں محفل میلاد کر سکدیاں نے لیکن چار دیواری دے اندر لاؤڈ سپیکر مائک شائک ساؤنڈ عورتوں نو استعمال کرن دی اجازت ہی نہیں میرے نبی نے فرمایا عورت قرآن بھی اچھی آواز نال نہ پڑھے کہ غیر محرم دے کناں دے اندر او دے قرآن پڑھن دی آواز جائے مسلمانوں کدھر اسی ٹر پئے نبی پاک نے تے فرمایا اچھا قرآن نہیں پڑھ سکتی کہ غیر محرم دے کناں چ آواز جائے تے جے قرآن نہیں پڑھ سکتی تے نعت کیویں پڑھ سکتی ہے کہ غیر محرم دے کناں چ آواز جائے بلکہ سن اعلیٰ حضرت مجدد ملت امام اہل سنت مولانا الشاہد رضا خان تاجدار بریلوی رحمت اللہ نے آپ دے کولوں کسے نے پوچھا حضور فتاوی رضویہ دے اندر آپ دا فتوا ہے آپ کولوں پوچھا حضور کیا یہ عورت نعت محفل میلاد اچھی آواز نال پڑھ سکتی ہے آپ نے فرمایا حرام ہے حرام ہے حرام ہے فرمایا حرام فعل ہے عورت نو اجازت نہیں اس واسطے مسلمانوں عورتاں کولوں محفل میلاد کرانے عورتاں لیکن چار دیواری دے اندر بغیر مائک تو غیر محرم دے کناں آواز بھی نہیں جانی چاہیے اے گل سن لو غیر محرم دے کناں آواز نہیں جانی چاہیے میرے نبی نے تے ایتھوں تک فرمایا اے صفا مروہ تے حاجی دوڑ دینے جدوں صفا مروہ تے ایک حاجی سمجھو حاجی دوڑ دینے پر عورتاں نو صفا مروہ دے تو کمے دوڑن دا حکم نہیں عورتاں نو اوتھے بھی دوڑن تو منع کر دتا گیا کہ میں کیا جے صفا مروہ تے بھی دوڑن دی اجازت نہیں بلکہ میرے نبی نے فرمایا عورت جیڑا زیور جیڑا پہنے جیڑا زیور عورت پائے اس زیور دے کھڑک دی آواز غیر محرم نہیں سن سکدا تے جیدے زیور دی آواز نہیں سن سکدا جیدا قرآن غیر محرم نہیں سن سکدا کہ نعت کیویں اج تے ٹی ویاں تے بھی عورتاں نعتاں پڑھ رہیاں نے ٹی ویاں تے خبراں وی تے ڈرامے تے فلماں چ عورتاں سامنے یہ سب کچھ شریعت دے خلاف ہے شریعت دے خلاف ہے یاد رکھو بلکہ اگلی گل کرن لگا وا وہ مرداں واسطے بھی حکم ہے کہ نبی دے میلاد تے نعت او بیان کرے جیڑا سر تو لے کے پیر تک سنت مصطفیٰ دا پابند ہوئے بات سمجھ آئیے کہ نہیں آئی
سکنا کہ نبی پاک دے کنا دف دی آواز جب پئی تے حضور نے کنا چوم لیا انج داخل کیتیاں تاکہ میرے کنا چ آواز نہ آئے. وہ حدیث کیوں نہیں بیان کرتے؟ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آواز سن کے تلوار کٹ لی. دف سنی نا جو دف دی آواز حضرت عمر نے تلوار کٹ لی. نبی پاک نے فرمایا عمر تیرے آواز بیان چ رکھ انہاں نوں پیار نہ منع کرتے انہاں نوں سمجھا کے منع کر. وہ کدھر گئیاں ایک حدیث تو صرف بہانہ بنایا. یاد رکھو بابا جی عورتوں کا سپیکر بھی استعمال کرنا جائز ہے اور نہ ہی اس طرح کا ٹف والا بھی سسٹم جائز ہے. نعت ہوئی ہے یار حضور دی نعت پڑھنی دفتی کی ضرورت. میں بھی تو نبی دی نعت پڑھی ہے دف تو بغیر ہی پڑھی ہے نا. حجی عبد الغفار نے پڑھی میرے بیٹے پڑھی اس تو پہلے حجی سارے دف تو بغیر پڑھ رہے ہیں. تو بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نعت ابھی اور نعت نعت بانے تعریف تے ساڈے نبی دی تعریف تے رب نے خود بیان کیتی ہے. نعت پڑھنا کوئی معمولی کام نہیں. نعت پڑھنا کوئی معمولی ایک کام نہیں ہے تے نعت پڑھنا بلکہ ساڈے بزرگاں نے تے اتھوں تک لکھیا ہے ہزار بار بھی سویم تغن بمسکو گلال انوز نام گفتن تو کمالے بے ادبی است. ساڈے بزرگاں نے تے اتھوں تک لکھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پڑھن تو پہلے اگر اپنے منہ ہزار بار بھی سویم تغن بمسکو گلال کہ حضور دی نعت پڑھن تو پہلے جے ہزار مرتبہ اسی اپنے منہ مسک تے گلاب دے عطر دے نال اپنے منہ دھوئیے ہزار باری دھوئیے پھر بھی حضور دا نام لینا حضور دی نعت پڑھنا پھر بھی یہ کمال بے ادبی ہے. یہ پھر بھی ایک بے ادبی ہے. حضور دا نام لینا ہزار باری اگر مسکو گلاب دے نال منہ دھو کے حضور دا نام لیا جائے پھر بھی بے ادبی ہے. پھر بھی کتے بے ادبی نہ ہو جائے بے ادبی دا ڈر ہے. اس واسطے ساڈے بزرگاں نے اتھوں تک لکھے آئے بلکہ ذرا سنیا جے توجہ دے نال حضرت امام مالک رحمت اللہ علیہ حضرت امام مالک رحمت اللہ علیہ اپنے وقت کے قاضی بھی نے اپنے وقت کے امام بھی نے. ایک دن رستے دے اندر آ رہے نے ایک بندہ کہنے لگا امام صاحب ٹھہر جا رک جاؤ میری گل سنو. فرمایا کی گل ہے؟ کہنے لگا جی مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث میں حضور دی پوچھنی ہے ایک حدیث دے بارے پوچھنا ہے ایک حدیث دے بارے پوچھنا ہے. آپ نے فوراً فرمایا اینوں 10 کوڑے مارو اینوں 10 کوڑے مارے جان اینوں 10 کوڑیاں دی سزا دتی جائے. تے جدوں 10 کوڑے مارے گئے پھر جدوں آپ دے کول آیا کہنے لگا حضرت جی اے مینوں 10 کوڑے کیوں مروائے نے میرا جرم کی ہے میری غلطی کی ہے. آپ نے فرمایا تیرا جرم ہے کہ کملی والے دی حدیث تو بازار وچ میرے کولوں پوچھی ہے. تیرا کام ہے نبی دی حدیث پوچھنی ہوے تے مسجد وچ چل گیا تے وضو کر گیا پھر میرے نبی دی حدیث پوچھ پھر میں نبی دا فرمان تینوں سناواں گا. گج کے یاد رکھ رہے آ مسلمان